ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد يا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الرجال قوامون على النساء بما فضل الله بعضهم على بعض وبما أنفقوا من أموالهم فالصالحات قانتات حافظات للغيب بما حفظ الله واللاتي تخافون نشوزهن فعظوهن واهجروهن في المضاجع واضربوهن فإن أطعنكم فلا تبغوا عليهن سبيلا إن الله كان عليا كبيرا حمد و ثنا دے لائق اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے جو کہ کل کائنات دا اکیلا ہی حقیقی خالق و مالک ہے۔ درود و سلام امام الانبیاء تاجدار مدینہ شفیع للمذنبین امام الکل سید البشر امام اعظم رہبر کامل مرشد اعظم پیغمبر آخر الزمان
سید الاولین والآخرین سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر واسطے اللہ پاک دیاں رحمتاں نازل ہون اہل بیت اعظام اور صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین تے، اولیاء کرام، محدثین اعظام اور ائمہ کرام تے۔ حضرات، حقوق العباد دے مضمون چل رہے نے اور او دے ابتدائی دو حصے گزشتہ خطبات دے اندر تسی سماعت فرما چکے ہو، حقوق الوالدین اور حقوق اولاد، اور ایسے ہی حقوق العباد دا تیسرا حصہ خاوند دے حقوق بیوی دے ذمے کی نے۔ انشاءاللہ اگر اللہ نے توفیق عطا فرمائی تو آج دے خطبہ جمعۃ المبارک دے مختصر جے وقت دے اندر کتاب و سنت دی روشنی دے اندروں بیان کرن دا ارادہ رکھنا ہاں۔ اللہ پاک اگے دعا ہے میرا مالک توفیق عطا فرمائے کہ میں صحیح معنی دے اندر کتاب و سنت دے مطابق ہی بیان کر سکاں۔ حضرات، جس طرح کہ تسی گزشتہ جمعہ دے اندر سنیا کہ والدین دے حقوق اولاد دے اُتے اس قدر ضروری نے کہ جس وقت تک اولاد اپنے والدین دے حقوق ادا نہیں کرتی اس وقت تک جنت دا داخلہ ناممکن ہے۔ سیم ایسے ہی طرح شوہر دے حقوق دی اہمیت بھی بیوی دے سامنے ایسے ہی طرح ہے کہ جیڑی عورت اپنے شوہر دے خامن دے حقوق دی ادائیگی نہیں کرتی او دا جنت دے اندر داخلہ ناممکن ہے۔ جس طرح اللہ پاک دی ذات نے والدین دے ادب و احترام، انہاں دی خدمت اور انہاں دے حقوق نو جنت دے داخلے دا معیار مقرر کیتا ہے، سیم ایسے ہی انداز دے نال خامند نو بھی اللہ پاک دی ذات نے بیوی واسطے جنت دے داخلے دا معیار مقرر کیتا ہے۔ اور نبی علیہ السلام دی تعلیم دے اندروں جڑا سبق ملدا ہے او دا خلاصہ اور نچوڑ یہ بھی ہے کہ شوہر اپنی عورت واسطے جنت بھی ہے اور جہنم بھی ہے۔ جیڑی عورت اپنے خامن دی خدمت کر دیے، ادب و احترام کر دیے، تابع داری کر دیے، اللہ پاک دی ذات اے دے عوض دے اندر انہوں جنت دا داخلہ عطا فرمان گے۔ اور جیڑی عورت اپنے شوہر دی نافرمان ہے، بے ادب اور گستاخ ہے، او دی خدمت گزار نہیں۔ نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان دے مطابق او عورت جہنمی ہے، کدی جنت دے اندر داخل نہیں ہو سکتی۔ اور شوہر دے حقوق اور ایدا ادب و احترام اور ایدے نال حسن سلوک اور ایدی خدمت گزاری نو نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اتنی اہمیت دیتی ہے۔ آپ نے فرمایا جس وقت میں معراج دی رات گیا، اللہ پاک نے مینوں 7 آسمانہ دی سیر کروائی، جنت دی سیر کروائی، اور جہنم دے اندر سڑتے ہوئے لوگ میں ویکھے۔ فرمایا میں جہنم دے اندر مرداں نالوں عورتاں دی کثرت ویکھی ہے۔ صحابیات فرمان لگیاں اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم
کس وجہ تو عورتاں جہنم دے اندر کثرت دے نال جان گیاں، سانو او گناہ بیان کیجئے تاکہ اسی انہاں گناہاں تو بچ سکیے۔ نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کوئی بہت بڑے گناہ نہیں بلکہ عام طور تے انہاں گناہاں نوں معمولی بلکہ گناہ ہی نہیں سمجھیا جاندا۔ ایک گناہ کہ عورتاں مرداں دی بنسبت زیادہ لان تان کردیاں نے، زبان دا غلط استعمال کردیاں نے، گالی گلوچ دے معاملے اندر، جھوٹ بولن دے معاملے اندر اور چگلیاں غیبتاں کرن دے معاملے اندر۔ بلکہ اے حدیث مبارکہ ہی نہیں، عام طور تے بھی ساڑھے معاشرے دے اندر اے جملہ مشہور ہے کہ جتھے دو عورتاں بیٹھیاں ہون اتھے کدی خاموشی نہیں ہو سکتی۔ او دی وجہ اے ہے کہ نبی علیہ السلام دے فرمان دا خلاصہ کہ مرداں دی بنسبت زبان دا زیادہ استعمال، گالی گلوچ، جھوٹ، الزام تراشی، بہتان بازی، چغلی غیبت، اور دوسرا گناہ عورتاں دے جہنم دے اندر جان دی کثرت دی وجہ آپ نے فرمایا اے اپنے شوہراں دیاں، اپنے خاندان دیاں زیادہ نافرمان نے، شکر گزاری اختیار نہیں کردیاں۔ اور اینا عورتاں دے بارے ہی میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جیڑی عورت اپنے شوہر دی شکر گزار نہیں ہو سکتی وہ اپنے رب دا بھی کدے شکریہ ادا نہیں کر سکتی۔ جنہوں اپنے شوہر دی تابعداری شکر گزاری کرن دا طریقہ ہوئے، عادت ہوئے، وہ پھر اپنے رب دی بھی شکر گزار ہوندی ہے۔ اور پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا او عورت جیڑی اپنے شوہر دی نافرمان ہے، خدمت گزاری اختیار نہیں کرتی، اور نافرمانی دی وجہ تو اے دا شوہر اے دے تے ناراض ہو جاندہ ہے۔ فرمایا جب تک اپنے شوہر نو راضی نہ کر لوے کائنات دے فرشتے اس عورت دے اتے لعنتاں برساندے رہندے۔ جس وقت تک اے دا شوہر اے دے تے ناراض ہے تب تک اللہ دے نورانی فرشتے اے دے تے لعنتاں پاندے رہندے نے، اور ایسی عورت دی کوئی فرضی تے نفلی عبادت اللہ دی بارگاہ دے اندر قبول نہیں ہوندی۔ اور آئیے اللہ پاک دی ذات نے مرداں نوں عورتاں دے اتے عزت، عظمت اور فوقیت عطا فرمائی ہے۔ اس کائنات دے اندر اللہ پاک دی ذات نے ہر چیز دا جوڑا جوڑا پیدا کیتا ہے، اور کوئی بھی جنس ہے اس جنس دے اندروں کسے نہ کسے چیز نوں اللہ دی ذات نے عزت اور فوقیت عطا کیتی ہوندی ہے۔ اسی طرح انسان دے اندر بھی دو قسم دیاں جنساں نے، ایک مرداں دی جنس ہے، ایک عورتاں دی جنس ہے۔ فرمایا انہاں دونوں اجناس دے اندروں میں مرد نو عزت تے عظمت زیادہ عطا کیتی ہے۔ او دی وجہ کی ہے؟ اے دے کئی دلائل نے۔ سب تو پہلی دلیل مرد دے اعلیٰ اور افضل ہون دی، کہ اس کائنات دے اندر اللہ پاک دی ذات نے جس وقت انسانیت نو پیدا کیتا ہے پہلو مرد نو پیدا کیتا ہے۔ ابو البشر سیدنا آدم علیہ السلام، اور پھر عورت نو مرد دی بائیں پسلی دے اندروں پیدا کیتا۔ نمبر 2، اس کائنات دی رشد و ہدایت واسطے اللہ پاک دی ذات نے کم و بیش 1,24,000 پیغمبر مبعوث فرمائے نے، اور اے جتنے بھی نبی تے رسول آئے سارے دے سارے مرداں دے اندروں آئے نے، کوئی بھی عورت نبی تے رسول نہیں بنی۔ یعنی نبوت و رسالت اللہ دی ذات نے مرداں دے اندر تقسیم کیتی ہے۔ دلیل نمبر 3،
کہ نبیاں تو بعد جتنے بھی خلافاء آئے نے، جتنے بھی حکمران آئے نے، یہ سارے دے سارے اللہ دی ذات نے مرداں دے اندروں ایک خلافت تقسیم کیتی ہے۔ اور نبی علیہ السلام نے بھی کئی مرتبہ خواب دے اندر ویکھیا کہ میرے تو بعد ابو بکر صدیق، پھر اس تو بعد عمر فاروق، پھر اس تو بعد عثمان، پھر اس تو بعد سیدنا علی رضی اللہ تعالی عنہم اجمعین۔ صحابہ نے پوچھا اللہ دے رسول اے دے تو مراد کی ہے؟ آپ نے فرمایا اے دے تو مراد خلافت ہے، میرے تو بعد سب تو پہلا خلیفہ ابو بکر صدیق بنے گا، پھر اس تو بعد عمر فاروق، پھر اس تو بعد سیدنا عثمان، پھر اس تو بعد سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہم اجمعین۔ کہ خلافت بھی ساری دی ساری مرداں دے اندر، اس تو علاوہ بھی کئی ایسے دلائل ہیں کہ جنہ دے اندر مرداں دی عزت اور عظمت واضح ہوندی ہے۔ مرد نو اللہ پاک دی ذات نے حاکمیت عطا کیتی ہے، عزت اور عظمت عورت نالوں زیادہ عطا کیتی ہے۔ اور ایک قرآن مجید دے اندر اے دے بارے بھی دلیل موجود ہے، اگے جا کے انشاءاللہ میں قرآن مجید دی آیت مبارکہ پڑھاں گا۔ مرد نو عزت عطا کرن تو بعد پھر اے دی حاکمیت، اے دی عزت، اے دی عظمت، اے دی فوقیت قرآن دے اندر بیان کیتی ہے۔ اور عورت نالوں اللہ دی ذات نے مرد نو جڑا درجہ عطا کیتا ہے، اے دی اہمیت بھی قرآن دے اندر بیان کیتی گئی۔ نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دا دور نبوت ہے، آپ دے کول ایک عورت آئی، آ کے کہن لگی اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم میں تواڈے کول انصاف لین واسطے آئی ہاں۔ فرمایا واقعہ کی ہے؟ اے بی بی کہن لگی اللہ دے محبوب جی میرا شوہر ہے، انہیں میرے چہرے تے تماچا ماریا، تھپڑ ماریا ہے، لہذا مینوں بدلہ دلوایا جائے، میرے شوہر نو بلا کے مینوں حق دیتا جائے کہ میں وہ چہرے تے تھپڑ مار کے اپنا بدلہ چکاواں۔ نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس عورت دے شوہر نو بلایا اور لڑائی جھگڑے دا سبب معلوم کیتا۔ سارا واقعہ جس وقت معلوم ہو گیا، قریب سی کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے کہ اس مرد نو کہ اپنا چہرہ قریب کر، تیری بیوی تیرے چہرے تے تھپڑ مار کے اپنا بدلہ لوے۔ اللہ پاک دی ذات نے فوری طور تے قرآن نازل کر دیتا، فرمایا میرے محبوب جی اے کام کدی نہیں ہو سکتا، زمین تے ہل چل مچ جائے گی، کائنات دا نظام درم برم ہو جائے گا۔ فرمایا انج تے نہیں ہو سکتا کہ عورتاں مرداں دے چہریاں تے تھپڑ مارنا شروع کر دیں۔ اللہ پاک نے قرآن نازل کر دیتا۔ ایک قرآن مجید دا 5واں پارہ ہے اور سورۃ النساء ہے۔ اللہ پاک نے فرمایا الرجال قوامون علی النساء بما فضل اللہ بعضهم علی بعض وبما انفقوا من اموالهم فالصالحات قانتات حافظات للغیب بما حفظ اللہ واللاتی تخافون نشوزهن فعظوهن واهجروهن في المضاجع واضربوهن فإن أطعنكم فلا تبغوا عليهن سبيلا إن الله كان عليا كبيرا۔ اللہ پاک نے فرمایا میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم الرجال قوامون علی النساء، میں مرداں نو عورتاں نالوں اعلیٰ تے افضل پیدا کیتا وے، میں مرداں نو عورتاں دے اتے درجہ عطا کیتا وے،
میں کائنات دے رب نے مرداں نوں عورتاں نالوں زیادہ عزت تے عظمت عطا کیتی ہے، میں مرداں نوں عورتاں دا حاکم بنایا وے، میں کائنات دے رب نے مرداں نوں عورتاں دے سر دا تاج بنایا وے۔ فرمایا انج نہیں ہو سکتا کہ عورت اپنے شوہر دے منہ تے تھپڑ مارے پھر مرد دی عزت کدھر گئی۔ اور فرمایا یہ ساریاں چیزاں کیوں نے؟ وَبِمَا أَنفَقُوا مِنْ أَمْوَالِهِمْ، اللہ پاک نے فرمایا مرد نو پہلے نمبر تے میں عورت نالوں اونجی آلہ بنایا ہے۔ دوسری بات کہ مرد اپنا مال خرچ کرتا ہے عورت دے اتے، یہ واسطے محنت کرتا ہے، مزدوری کرتا ہے، مشقت کرتا ہے، بعد اوقات اپنی جان نو داؤ تے لگا کے ایدی زندگی دیاں ضروریات اور سہولیات نو مہیا کرن واسطے سب کچھ برداشت کرتا ہے۔ اس واسطے اینو میں اعلیٰ تے افضل بنایا ہے، اس طرح دا معاملہ کدی پیش نہیں آ سکتا۔ اور فرمایا جڑیاں کائنات دے اندر نیک عورتاں نے وہ اس طرح دے مطالبات بھی نہیں کر دیاں۔ فالصالحات، جڑیاں عورتاں نیک تے پاک باد عورتاں نے، قانتات، اللہ پاک نے فرمایا اپنے شوہراں دیاں تابع دار تے فرما بردار عورتاں، اس طرح دے معاملات اپنے شوہر دا گریبان کدی کسی غیر بندے دے ہاتھ دے اندر نہیں پکڑاندیاں۔ فالصالحات قانتات حافظات للغیب، فرمایا نیک عورتاں دیاں علامتاں دے اندروں ایک ایوی علامت ہے اپنے شوہر دے غیب دے اندر او دی کنڈ پچھوں اپنے بستر دی حفاظت کر دیاں نے، اپنی عزت تے عظمت تے جسم دی حفاظت کر دیاں نے، اپنے شوہر دے بستر تے کسے غیر مرد نو نہیں آن دیندیاں، اپنے شوہر دی غیر موجودگی دے اندر کسے مرد نو اپنے گھر دے اندر داخل نہیں ہون دیندیاں۔ اے نیک عورتاں دیاں علامات نے۔ اور اس تو بعد ایسے ہی ایت مبارکہ دے اندر اللہ پاک دی ذات نے گھراں دا نظام چلان واسطے، اور اگر نظام اونچ نیچ ہو جاوے، نظام درہم برہم ہو جاوے، گھر دا نظام خراب ہو جاوے، تو اللہ پاک دی ذات نے 4 آپشن بیان کیتے نے۔ کنے آپشن؟ 4 آپشن بیان کیتے نے۔ فرمایا انہاں چوں دے نال یا تے گھر دا نظام صحیح ہو جائے گا تے یا پھر انہاں چوں دے اندروں آخری سٹیپ جڑا او دے نال علیحدگی اختیار ہو جائے، روز دی کل کل نالوں۔ فرمایا پھر انہاں دا نظام ختم ہو جائے گا۔ سب تو پہلا آپشن کی ہے؟ اللہ پاک نے فرمایا واللاتی تخافون نشوزہن، جیڑی عورت اپنے شوہر دی نافرمان ہو چکی ہے، مسلسل نافرمانیاں کر دی ہے، تابع داری اختیار نہیں کر دی، اپنے شوہر دی مخالفت کر دی ہے، سمجھان دے نال بھی بات نہیں ہوندی، اللہ پاک نے فرمایا وہ واسطے پہلا آپشن ہے وے فاعظوہن، انہوں واضح و نصیحت کیتی جاوے، زبان دے نال سمجھایا جائے، اور زبان دے نال سمجھان دے جتنے بھی طریقے نے سارے اختیار کر لے جان۔ پیار نال سمجھایا جائے، غصے دے نال سمجھایا جائے، ترلے منت دے نال سمجھایا جائے، زبان دی سختی دے نال، زبان دی نرمی دے نال، ہر طریقہ اختیار کر لیا ہے۔ اگر زبان دے نال سمجھ جائے، اللہ پاک نے فرمایا فلا تبغوا علیہن سبیلا، پھر مرداں نوں بھی چاہیے کہ مزید گھر دے اندر خرابی واقعہ کرن دی کوشش نہ کرن، دوسرے آپشن دی طرف پیر بڑھان دی کوشش نہ کرن۔ اگر زبان دے نال سمجھ جاندی ہے تے ٹھیک ہے، اگر زبان دے نال نہیں سمجھ دی پھر دوسرا آپشن کی ہے؟ فرمایا وَاہْجُرُوهُنَّ، پھر عورت دے نالو اپنا بستر الگ کر لینا وے، ناراضگی دا اظہار کرنا ہے، گھر دے اندر رہندے ہویاں بھی
ਉਹਦੇ ਨਾਲ ਬੋਲ ਚਾਲ ਮੁਕੰਮਲ ਤੌਰ ਤੇ ਬੰਦ ਕਰ ਦੇਣੀ ਹੈ। ਨਾਰਾਜ਼ਗੀ ਦਾ ਆਧਾਰ ਔਰ ਇੱਥੋਂ ਤੱਕ کہ بعض اہل علم نے یہ بھی لکھیا ہے کہ ناراضگی تو مراد مرد پہلوں بول چال بند رکھے، بستر الگ رکھے، اگر پھر بھی نہیں سمجھ دی تو ایسے ہی شک دے اندر مرد 1 2 4 دن گھروں بھی پاویں چلا جاوے عورت نو سلجھان دی خاطر۔ اگر بستر الگ کرن دے نال ناراضگی اختیار کرن دے نال گھروں چلے جان دے نال بھی اگر بات نہیں آتی، پھر تیسرا اور آخری آپشن ہے، فرمایا وَاضْرِبُوهُنَّ، پھر مرداں نو اجازت ہے کہ مرد اپنی عورت نو سلجھان واسطے ادب سکھان واسطے ہلکا پھلکا مار سکتا ہے۔ اور نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم تے جس وقت قرآن مجید دی اے ایت مبارکہ نازل ہوئی اور نبی علیہ السلام نے یہ بات کہی جاندی سی کہ اللہ اے میرے محبوب جی جو قرآن تواڈے تے نازل ہوندا ہے انہوں اپنی امت دے لوگاں تک پہنچا دیجئے۔ نبی علیہ السلام فوری اپنے صحابہ نو بلاندے، جیڑی وحی بھی نازل ہوندی لوگاں تک پہنچا دیندے۔ جس وقت اے وحی نازل ہوئی تو صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے پھر قرآن دی اس ایت تے عمل کیتا، پہلو ہلکا پھلکا زبان نال سمجھایا، پھر اپنی عورتاں دے نال ناراضگی اختیار کیتی، اور پھر تیسرا آپشن مارنا شروع کر دیتا۔ کافی سارے لوگوں نے جس وقت ماریاں تے صحابیات اکٹھیاں ہو کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر حاضر ہوئیاں، آ کے کہنے لگے اللہ دے محبوب جی انہاں نو کی سبق دیتا جے، انہاں نے مار مار کے ساڑی حالت بگاڑ دیتی ہے۔ پھر نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے صحابہ نو بلایا، مارنا جائز ہے لیکن اس قدر نہیں مارنا کہ مار مار کے ہڈیاں پسلیاں توڑ دیتیاں جان، یا مار مار کے جسم دے اتے نشان پا دیتے جان، یا جسم دے اتے کوئی داغ لگا دیتا جائے، اس طرح نہیں مارنا، بلکہ ہلکا پھلکا ادب سکھان واسطے۔ بلکہ پنجابی دا ایک محاورہ مشہور ہے، کہندے نے مارے نالوں ترایا بہتر ہوندا ہے، اے زیادہ مناسب ہے، اگر ترا لیا جائے تو او زیادہ بہتر ہے، لیکن کئی جڑیاں نے او اللہ دیاں بڑیاں وچ بندیاں ہوندیاں نے، او چھتر پولے تو بغیر نہیں بھی مڑدیاں، پھر ایویں دیاں عورتاں نو اگر ٹھکور لیا جاوے تو اللہ دے قرآن نے اجازت دیتی ہے۔ اور مسئلہ یاد رکھو، والدین اپنی اولاد نو ادب سکھان واسطے مار سکتے نے، اے اکثر اوقات میں جملہ بولدا ہوں، استاد اپنے شاگرد نو مار سکتا ہے ادب سکھان واسطے، شوہر اپنی بیوی نو مار سکتا ہے ادب سکھان واسطے، لیکن تیناں واسطے آرڈر یہ اونا کو مارنا جنہ کو اگلا بندہ برداشت کر سکتا ہوئے۔ اور دوسری بات جڑی میں ہنے بیان کی تھی نبی علیہ السلام دی تعلیم دے اندروں، کہ اس طرح دا نہیں مارنا کہ جسم دے اتے نشان پی دیں یا ہڈی پسلی ٹوٹ جائے۔ اور تیسری بات نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولوں صحابی رسول سیدنا حکیم بن حزام رضی اللہ تعالیٰ عنہ نے سوال کیتا، فرمان لگے اللہ دے محبوب جی ساڑیاں عورتاں دے ساڑے تے کی حقوق نے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے عورتاں دے حقوق بیان کیتے، اور انہاں دے اندروں ایک حق اے بھی بیان کیتا، فرمایا وَلَا تَضْرِبِ الْوَجْهَ، اگر عورت نو مارن دی نوبت آ جاوے، اس طرح دا معاملہ پیش آوے تے کدی بھی عورت دے چہرے دے اتے تھپڑ نہیں مارنا۔ بہرحال دین بڑا پیارا دین ہے، قدم قدم تے دین اسلام نے مسلمانہ دی رہنمائی فرمائی ہے۔ تو بہرحال اللہ پاک دے قرآن نے کیا پہلو زبان نال سمجھانا ہے، اگر عورت زبان دے نال نہیں سمجھ دی، سلجھ دی نہیں، تابعہ داری فرما برداری اختیار نہیں کر دی، پھر ناراضگی دا آدھار کیتا جائے، بستر الگ کر لیا جائے، اگر پھر بھی نافرمانی تو بعد نہ آئے، تابعہ داری اختیار نہیں کر دی، تو فرمایا پھر ہلکا پھلکا ماریا جا سکتا ہے، لیکن کچھ اس طرح دیاں بھی اللہ دیاں بندیاں ہوندیاں نے جو مرضی دنیا ادھر دی ادھر ہو جاوے وہ بعد نہیں ہوندیاں۔
فرمایا اگر مارن دے نال بھی بات نہیں آتی پھر چوتھا تے آخری آپشن ہے وے چند ایک دو سیانے افراد مرد دی طرفوں اور چند ایک دو افراد سیانے جی عورت دی طرفوں اے بیٹھ کے یا تے انہاں دونوں دھراں نوں سمجھان اگر انہاں دی سمجھ چل سکتی ہوئے تے ٹھیک ہے اگر اگے نظام چلدا نظر نہ آوندا ہوئے تے پھر روز دی کل نالوں انہاں دی علیحدگی اختیار کر دیتی جاوے اے اللہ دا قرآن فرمایا پھر روز دی لڑائی کپات نالوں روز دی ناراضگی نالوں اور روز بروز دے نقصان نالوں لوگاں نو تماشا دکھا نالوں پھر بہتر ہے کہ دونوں پارٹیاں دی طرفوں کو ایک ایک دو دو بندے بیٹھ کے انہاں دی علیحدگی اختیار کروا دیں اور مرد نو اللہ دی ذات نے عورت واسطے کتنا اہم بنایا ہے اتنی اہمیت بیان کیتی ہے جس طرح میں شروع دے اندر بیان کر چکے ہاں کہ عورت واسطے مرد نو اللہ دی ذات نے جنت بھی بنایا ہے جہنم بھی بنایا ہے چاہے اے دی خدمت کر کے جنت حاصل کر لوے چاہے اے دی نافرمانی کر کے بد سلوکی کر کے جہنم نو اپنے تے واجب کر لوے اور شوہر دی کتنی اہمیت ہے عورت دے سامنے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا آپ دا ایک صحابی آیا کہ کہنے لگا اللہ دے محبوب جی اللہ پاک دی ذات نے تانوں بڑی عزت تے عظمت عطا کیتی ہے اور حسن و جمال دا پیکر بنایا وے کدی کدی ساڈا دل کردا وے تواڈے حسن و جمال تے عظمت دی وجہ تو تانوں سجدہ کر دئیے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا سجدہ اللہ دی ذات تو علاوہ کسی واسطے جائز نہیں الہ اور معبود برحق ایک اللہ دی ذات ہے داتا غوث دستگیر غریب نواز حاجت روا مشکل کشا اے ساریاں صفات دا مالک ایک اللہ دی ذات ہے اور سجدہ بھی انہوں کلے نو میں اللہ تو علاوہ کسی نو سجدہ بھی جائز نہیں اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نالی اس بات دی وضاحت فرمائی آپ نے فرمایا اگر اللہ دی ذات تو علاوہ کسی نو سجدہ کرنا جائز ہوندا تو میں محمد صلی اللہ علیہ وسلم اپنی امت دی ہر عورت نو آرڈر جاری کر دیندا کہ اللہ دی ذات نو سجدہ کرن تو بعد سب تو پہلا سجدہ اپنے شوہر نو کرے اس قدر شوہر دا مقام ہے عورت دے سامنے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جڑی عورت اپنے شوہر دی تابعدار ہے اللہ پاک دی ذات اس عورت واسطے جنت دے 8 دروازے کھول دیں گے کیا جائے گا جتوں تیرا دل کرتا ہے جنت دے اندر داخل ہو جا آپ نے فرمایا جڑی عورت 4 کام کر لیندی ہے اللہ پاک دی ذات دے واسطے جنت دے 8 دروازے کھول دیں گے فرمایا اللہ دی صلت خمسہ جڑی عورت دن اور رات دے اندر 5 نمازاں پڑھ دیئے وسامت شہرہ اور 1 مہینے دے روزے رکھ دیئے رمضان المبارک دے وَعَطَاتْ بَالَهَا اور اپنے شوہر دی تابعداری اختیار کر دیئے وَحَافِظَتْ فَرْجَهَا اور اپنے جسم دی حفاظت کر دیئے اللہ پاک دی ذات قیامت والے دن ایسی عورت واسطے جنت دے 8 دروازے کھول دیں گے فرمایا رب رسول دی تابعدار ہے اے دے واسطے کیا جائے گا جڑے دروازے جو تیرا دل کرتا میری جنت دے اندر داخل ہو جا اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نیک تے جنتی عورتاں دیاں نشانیاں بیان کیتیاں نے آپ نے فرمایا دنیا دے اتے مرد دے کول بڑا بڑا سازو سامان ہوندا وے کتے روپیے پیسے مال دولت زیورات چاندی سونا ہیرے موتی جواہرات کوٹھیاں بنگلے گڈیاں فرمایا انہاں ساریاں چیزاں دے اندر سب تو مرد دا بہترین سامان ایدی نیک تے تابعدار بیوی اے ساریاں چیزاں ایک پاسے ہون
اطاعت گزار بیوی کلی ایک پاسے دے واسطے سب تو بڑی نعمت ہے۔ اور ایک حدیث دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جڑے بندے نو چار چیزاں چنگیاں مل جاندیاں نے او دے واسطے دنیا تے جنت ہے۔ فرمایا ایک او دی نیک تے اطاعت گزار بیوی ہوئے، فرما بردار ہوئے۔ جڑے مرد دی بیوی نیک ہے او دی فرما بردار ہے، تابعدار ہے، او دی دنیا دے اتے ہی جنت ہے۔ انہوں پاویں دنیا دیا اور نعمتاں نہ بھی ملن، اے دی اطاعت گزار بیوی اے دے واسطے جنت ہے۔ نمبر 2 فرمایا نیک تے اچھا ہمسایا۔ جڑے بندے دا ہمسایا چنگا ہے او دے خیال رکھدا حقوق دا، او دے واسطے دنیا تے ہی جنت ہے۔ نمبر 3 فرمایا جس بندے دے کول مکان اپنا ہے او دے واسطے بھی دنیا تے جنت ہے۔ اپنا مکان بھی اللہ دی بہت بڑی نعمت ہے۔ دعا کرو جنہ جنہ دے مکان اپنے نہیں، اللہ پاک اپنے مکان عطا فرمائے۔ جڑے کرائے دار حضرات نے اللہ پاک اس لعنت تو نجات عطا فرمائے اور اپنا ذاتی مکان عطا فرمائے۔ اللہ دے خزانے دے اندر کمی کوئی نہیں تے پوچھ کے ویکھو نہ لوگاں کو جڑے کرایاں دے مکان چ رہندے نے۔ کچھ لوگ تے مجبوری دے نال انہاں دے کول ہمت سخت توفیق ہوندی، مجبوری دے نال رہندے نے، لیکن کچھ ایسے لاچار اور بے بس قسم دے لوگ نے جنہ دے کول کچھ بھی موجود نہیں ہوندا، پھر کرائے تے رہنا مجبوری بن جاندی ہے۔ فرمایا جدا ذاتی مکان ہے او دے واسطے دنیا تے جنت ہے۔ اور اسی طرح جدے کول سواری چنگی ہوئے اور اپنی ذاتی سواری ہوئے او دی بھی دنیا تے جنت ہے۔ جدو مرضی دل کرے سلام مار کے جدن مرضی لے، لیکن جنہ واسطے اینا چوں چیزاں دے اندروں ایک چیز بھی کمی ہو جاوے نا، گڈی چنگی نہ ہوئے یا اپنی نہ ہوئے، مکان کرائے دا اپنا ذاتی نہیں، بیوی نا فرمان ہے، ہمسایا بھی گندا ہے، فرمایا اے دے واسطے دنیا تے جہنم بنی رہندی، ہر ویلے سڑدا رہندا ہے۔ اس واسطے نیک بیوی اطاعت گزار بیوی بندے واسطے دنیا تے جنت ہے۔ آپ نے فرمایا دے پورے دنیا دے ساز و سامان نالو سب تو بہترین سامان ایدہ نیک بیوی ہے۔ اور ایدیاں خوبیاں کی نے؟ آپ نے فرمایا جس وقت کسے بندے نو نیک تے تابعدار عورت مل جاندی ہے، او عورت جس وقت بھی ایدہ مرد نو دیکھ داوے نو خوش کر دیندی ہے، راضی کر دیندی ہے، یعنی ایسیاں خوبیاں اپنا دیئے، ایسے ایسے کمالات کر کے دکھان دیئے کہ ایدہ شوہر ایدے تے ہمیشہ راضی رہندہ، کدی ناراض نہیں ہوندہ۔ کام تو تھکیا ٹوٹیا شام نو آوے، اگر عورت نو کسے قسم دی دکھ تکلیف پریشانی ہوئے بھی تے کھول کے عورت اپنے مرد دے سامنے نہیں رکھ دینی، مزید او دی تھکاوٹ اور پریشانی دا سبب نہیں باندی۔ اور نبی علیہ السلام نے فرمایا اپنے شوہر دے اشاریہ تے چل دیئے، اے نیک تے تابعدار عورت دی نشانی ہے کہ اے دا بندہ انہوں کام بعد اندر کہندہ اطاعت فرما برداری پہلوں کر دی، اے دے اشاریہ نو سمجھ دیئے، کہن دی ضرورت محسوس نہیں ہوندے دی۔ نیک تے تابعدار عورت اپنے شوہر دی طبیعت اور عادت نو سمجھن دی کوشش کر دیئے۔ اور پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے مرد دے حقوق اور اے دی اہمیت دے اندر جڑیاں چیزاں بیان کیتیاں نے، آپ نے فرمایا مرد نو اللہ پاک دی ذات نے اس قدر اہمیت تے حیثیت عطا کیتی ہے کہ مرد دے جسم دے اندر کسے مقام تے زخم ہو جاوے، ہاتھ دے اتے یا پیر تے یا جسم دے کسے بھی حصے تے، فرمایا او دے زخم دے اندروں خون تے پیپ نکل رہا آوے، مرد دا کنہ حق کے عورت تے، فرمایا خون تے پیپ نکل رہا ہے، اگر عورت اپنی زبان دے نال بھی ایدہ جسم صاف کرنا پوے، ایدہ زخم صاف کرنا پوے، پھر بھی اپنے شوہر دا حق ادا نہیں کر سکتی۔ ایدہ تو مراد ہے نہیں کہ عورت نو یہ زخم صاف کرنا پڑے گا، بلکہ آپ نے مثال دے کے سمجھایا ہے کہ اس قدر آدمی ایدی
اہمیت ہے اور یہ درجہ ہے. فرمایا یہ جسم دے اتنے کسی مقام تے زخم بن جاوے, او دے اندر خون پیپ ریشہ پی جاوے, اگر عورت نو زبان دے نال بھی صاف کرنا پوے تے گریز نہ کرے, اگر صاف بھی کر لیں دیئے یہ اپنے مرد دا حق ادا نہیں کر سکتی. اور اسی طرح ایک واقعہ ہوندا ہے, عورت کون ہے؟ جنت دی شہزادی اور آخری نبی دی آخری بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ. اکثر اوقات نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گھر دے اندر تشریف لے آوندیاں. ایک دن سارا دن گزر گیا, شام دے قریب وقت ہویا, نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا پیاری بیٹی فاطمہ شام دا وقت ہو گیا, وے گھر نہیں ہو جانا, کھانا نہیں ہو بنانا. سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ فرمانیاں نے ابا جی میں علی دے نال ناراض ہو کے آئی ہاں, میں اج گھر نہیں جانا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پہلو اپنی بیٹی نو سمجھایا وے, اے او لوگ نے جنہ لوگوں نے اپنی بیٹیاں نو وسانا ہوئے پہلو اپنی بیٹیاں نو سمجھا دے نے. آپ نے فرمایا بیٹی فاطمہ علی نو بھی میں جا کے سمجھانا وا, لیکن یہ مسئلہ یاد رکھی میں اللہ دا آخری نبی ہاں, تو میری بیٹی ہے, اگر شوہر دی ناراضگی دی حالت دے اندر تینوں موت آ گئی میں تیری نماز جنازہ نہیں پڑھنی. اس قدر شوہر دی اطاعت اور فرما برداری ضروری ہے, اور اے دی ناراضگی تو بچن واسطے اللہ دے رسول نے اہمیت بیان کی تھی. فرمایا تیرا شوہر تیرے نال ناراض ہویا میں تیری نماز جنازہ نہیں پڑھاں گا. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم سدھے گئے مسجد نبوی شریف دے اندر, جا کے ویکھیا سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبوی شریف دے کچے سین دے اندر لیٹے نے اور مٹیوں مٹی ہوئے نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قم یا ابا التراب, اے مٹی دے باپ اٹھ کھڑا ہو. تے نال نال نبی پاک نے اپنے نبوت والے ہتھاں دے نال سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ دے جسم تو مٹی جھاڑی. اور اس تو پہلوں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی کنیت سی ابو الحسن, حسن دا باپ. سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے کہ نبی علیہ السلام نے اس قدر پیار تے الفت دے نال مینوں ابو تراب کیا, اس تو بعد پھر جتنی دیر زندہ رہے نے ابو الحسن نالو ابو تراب کہلوانا زیادہ پسند کرتے سن. نبی علیہ السلام نے جا کے ڈانٹیا نہیں, غصے نہیں ہوئے کہ تیری وجہ تو میری بیٹی ناراض ہو کے آئی ہے, بلکہ آپ نے فرمایا علی اٹھ کھڑا ہو, اور جا کے فرمایا فاطمہ نو لے کے اپنے گھر جاؤ. کوئی کسی قسم دی بات نہیں کی تھی, غصے نہیں ہوئے, ناراضگی اختیار نہیں کی تھی, ڈانٹ ڈپٹ نہیں کی تھی, بلکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نمونہ پیش کیتا ہے کہ داماد دی عزت قدر اور حیا بھی سسرال والیاں تے لازمی اور ضروری ہے. اور آخری واقعہ بیان کر کے بات ختم کریے کہ او عورتاں جنہ عورتاں نے اپنے شوہر اور خامن دی تابعہ داری اختیار کیتی ہے, اللہ پاک دی ذات نے انہاں عورتاں نو جنت ادا وارث بنا دیتا ہے, اور تاریخ دے اندر اللہ دی ذات نے بات رقم کر دیتی ہے, رہندی دنیا تک لوگ پڑھتے سنتے رہن گے, انہاں لوگاں دی عظمت تے سلام واقعہ ہوندا رہے گا. کون نے؟ سیدنا ایوب علیہ السلام, اللہ پاک دے ایک بڑے ہی پیارے برگزیدہ اور جلیل القدر پیغمبر نے واقعہ تفصیلی طور تے لمبا میں اشارتاً بات کر کے بات نو اختتام دی طرف لے جائیے. اللہ پاک دی ذات نے بیٹے تے بیٹیاں دی نعمت دے نال مالا مال کیتا ہے. مال دولت روپیہ پیسہ مال مویشی ہر چیز دنیا جہان دی موجود ہے, لیکن ایک وقت آیا آزمائش آ گئی, بیٹے تے بیٹیاں بھی فوت ہو گئے, مال تے مویشی بھی مر گئے, ہر چیز تباہ تے ہلاک ہو گئی. اللہ دی طرفوں آزمائش آ گئی تے سیدنا ایوب علیہ السلام بھی بیمار ہو گئے. بیماری اس قدر بڑھ گئی
मुफस्सिरीन ने लिखा है कि सैयदना अयूब अलैहिस्सलाम दा जिस्म इस तरह नरम हो गया कि जिथे हाथ लगदा उथों जिस्म गिरदा। और ये मसला याद रखो, एक वजाहत कर दईए। आम तौर पर जी ये बात कही जाती है ना कि माज़ अल्लाह अलयाज़ बिल्लाह कि नबी अयूब अलैहिस्सलाम दे जिस्म ते कीड़े पै गए सन, ये नबी दी तौहीन है। इस तरह का मामला कभी हो नहीं सकता। क़यामत आ सकती है, नबी दे जिस्म ते कीड़ा नहीं आ सकता। अल्लाह पाक दी जात ने नबियां दे जिस्म ते मट्टी हराम कर दी, कीड़ा किवें आ सकता। इस वास्ते इस तरह दीयां बातां तो बचिया करो, गुरेज करया करो। नबी अलैहिस्सलाम दा जिस्म उंज मुतासर जरूर होया, गल गया, जिथे हथ लगदा सी उतो जिस्म गिर जांदा, लेकिन नबी पाक सैयदना अयूब अलैहिस्सलाम दे जिस्म ते कीड़ा नहीं आया। और लोगों ने नफरत का आधार किया। इलाके दे लोग कहन लगे कि अयूब नूं कहो इथों चला जाए, ताफुन फैलदा, जरासीम फैलदे ने, ये बीमारी किते साडे इलाके दे लोगों नूं भी ना लग जाए। सैयदना अयूब अलैहिस्सलाम जिस वक्त बीमारी दे नाल मुतासर होए, आप दियां मौके ते 4 बीवियां ने, 3 बीवियां कहन लगियां, ए नबी अयूब अलैहिस्सलाम असी मजीद हुण तुहाडे नाल नहीं रह सकदियां। ओ बीवी कादी है जिहड़ी औखे वेले छड़ जावे। कहन लगियां असी तुहाडे नाल नहीं रह सकदियां, लिहाजा सानू फारग कर देवो। सैयदना अयूब अलैहिस्सलाम ने मौके के मुताबिक जो भी रिवाज होएगा तलाक दी, फारग कर दिया निकाह के अंदरों। 3 चलियां गईयां और चौथी बीवी कौन है? सैयदा रहमत सलामुल्लाह अलैहा इन्हां दा नाम है। आपने फरमाया बीबी रहमत मेरे ते अल्लाह दी तरफों अजमैश आ गई है, लिहाजा मैं इस अजमैश दे नाल कल्ला ही मुकाबला करांगा। तू भी तलाक लैके अपने पेके चली जा, मेरा साथ छड़ दे, मेरे नाल जेड़ी होएगी मैं खुद ही वेख लवांगा। सैयदा मां जी रहमत सलामुल्लाह अलैहा ने जिस वक्त बात सुनी ते चीखां निकल गईयां। इन नेक ते ताबियादार औरतां दी अलामत है, चीखां निकल गईयां। कह लगियां अल्लाह दे नबी अयूब अलैहिस्सलाम हुण ये बात कही जे दोबारा ना आखिया जे, मैनू अपने नालों जुदा ना करया जे। बीमारी आ गई, अजमैश आ गई, कोई बात नहीं, मैं भी तुहाडे नाल बर्दाश्त करांगी। इलाके दे लोगों ने मजबूर किया। सैयदा रहमत सलामुल्लाह अलैहा ने एक बड़े टोकरे दे अंदर डाल के अपने शोर नामदार सैयदना अयूब अलैहिस्सलाम नू इलाके दे अंदरों बाहर दूर वार लै जांदियां ने। उत्थे लिजा के जिंदगी का एक अरसा गुजारिया। और सैयदना अयूब अलैहिस्सलाम एक दिन बैठिया बैठिया गुफ्तगू हुई, कोई बात इस तरह की मां जी के मुंह के अंदरों निकली ते हजरत अयूब अलैहिस्सलाम फरमाते अगर मैं तंदुरुस्त हो गया ना तो मैं तेन 100 कोड़ा मारना है। गुस्से दे नाल बात की ते मां जी ने अगो ये नहीं किया कि नाले मैं तेन संभालनी हाँ, नाले दिन रात तेन चुकी फिरनी हाँ, ते नाले मैं तेरे को कोड़े खावा। फरमान लगी अल्लाह दे नबी अलैहिस्सलाम कोई बात नहीं, अल्लाह पाक तुहानू तंदुरुस्त करे, मैं कोड़े खान वास्ते भी तैयार। इन्ह नेक ते जन्नती औरतां सैयदना अयूब अलैहिस्सलाम वक्त चलदा गया, अयाम गुजरते गए, बीमारी दे नाल लड़ रहे ने। 18 साल बीत गए। एक दिन ऐसा आया अजमैश का वक्त खत्म हो गया। मां जी रहमत सलामुल्लाह अलैहा पानी की तलाश वास्ते बाहर निकलियां और जिस वक्त वापस आउंदियां ने वेखदियां की ने एक तंदुरुस्त आदमी बिल्कुल सही सलामत उस मुकाम ते बैठा है ते मां जी तलाश करदियां करदियां पर्दा कीता है, घुंड कढ़िया है ते उस बंदे नू नजर भर के वेखदियां भी नहीं। ते ये बंदा कहन लगा बीबी अपने शोहर अयूब नू तलाश कर रही है, मैं ही हाँ तेरा शोहर,
تے سیدہ رحمت سلام اللہ علیہ فرماندیاں نے اللہ دیا بندیا میں بڑی دکھی عورت ہاں، دکھیاں نو مزید پریشان نہیں کریدا، مذاق نہیں کریدا۔ آپ نے فرمایا رحمت اکھ پٹ کے میرے ہاتھ ویکھ تے صحیح، اللہ پاک نے مینوں شفاواں عطا کر دتیاں۔ اے ماں جی پانی لین گئیاں نے، پانی نہیں ملدا، اللہ پاک دی ذات نے فرمایا میرے نبی ایوب علیہ السلام اڈی زمین تے مارو، فرمایا یا اللہ 18 سال ہو گئے نے اڈیاں مار دیا، فرمایا اگے اپنی مرضی نال ماردا رہا میں، اج میری مرضی دے نال مار۔ زمین چو چشمہ جاری ہویا، کائنات دے رب نے فرمایا اس چشمے دا پانی پیویں گا اندر دیاں بیماریاں ختم، اس چشمے دے پانی دے نال غسل کرے گا باہر دیاں بیماریاں ختم۔ اللہ پاک نے مکمل طور تے شفاواں عطا کر دیتیاں، اور سیدہ رحمت سلام اللہ علیہ لے کے جس وقت گھر چلیاں گئیاں تے بیٹھیاں بیٹھیاں ایک دن خوشگوار موڈ دے اندر گفتگو ہو رہی ہے، ماں جی فرمان لگیا، حضرت ایوب علیہ السلام فرماندے بی بی رحمت یاد ہی ایک دن بیماری دے عالم دے اندر میں تینوں یہ بات کہی سی کہ میں تینوں 100 کوڑا مارنا ہے، تے ماں جی نے پھر بھی انکاری نہیں کیتی، کہنے لگی اللہ دے نبی میں آج بھی تیار ہاں۔ تے سیدنا ایوب علیہ السلام اپنی منت پوری کرن واسطے کوڑا پکڑن لگ دے نے، آسمانہ تے ہلچل مچ جاندی ہے۔ اللہ پاک نے فرمایا جبریل جلدی جلدی زمین تے چلا جا، اے میری نیک بندی کوڑے کھان والی نہیں، انہیں میرے بندے دیاں بڑیاں خدمتاں کیتیاں ہی، اس وقت تو پہلو زمین تے چلا جا۔ زمین تے آ گئے، فرمایا اللہ دے نبی ایوب علیہ السلام کائنات دا رب کہندا وے اے عورت کوڑے کھان والی نہیں، اے شوہر دی تابع دار تے فرما بردار ہے، لہذا زمین تو 100 تنکا چک کے اے دے جسم تے رکھ دے وہ میں تواڈی نظر نو پوریاں کر دیواں گا۔ اگر کوئی بندہ رب دی تابع داری کرے، رسول دی تابع داری کرے، اللہ دی ذات پھر انجی آسانیاں پیدا کر دے۔ اور دوسرے پاسے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جس طرح میں شروع دے اندر بیان کر چکی ہاں، آخری 1-2 منٹاں دے اندر آپ نے فرمایا جڑی عورت شوہر دی نافرمان ہے، جس وقت تک ایدا شوہر ناراض ہے اس وقت تک اللہ دے نورانی فرشتے ایدے تے لعنتاں پاندے رہندے نے۔ نمبر 2 پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس وقت تک عورت دا شوہر ناراض ہوئے اس وقت تک ایدی فرضی نفلی کوئی عبادت بھی اللہ دی بارگاہ دے اندر قبول نہیں ہوتی۔ اور تیسری حدیث نبی علیہ السلام نے فرمایا معراج دی رات جہنم دے اندر میں عورتاں دی کثرت ویکھیے، او دی ایک وجہ اے وے کہ اے عورتاں کثرت دے نال اپنے شوہراں دیاں نافرمان اور اس طرح دے معاملات اختیار کر دیاں، جس وجہ تو جہنم دے اندر عورتاں دی کثرت ہے۔ اور آخری حدیث پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جہنم دے اندر میں لوگ سڑدے ویکھے، انہاں دے اندروں ایک او عورتاں نے اور مرد نے تندور بڑے بڑے پڑولیاں دی طرح بنے نے، اگ دا شولہ نکلدا ہے، بڑی بلندی تے جاندا ہے، پھر واپس آ کے وچ ہی ڈگ جاندا ہے۔ میں جبریل کو پوچھا جبریل یہ کون لوگ نے؟ فرمایا اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم تواڈی امت دیاں او عورتاں جڑیاں اپنے شوہر دی امانت دے اندر خیانت کر دیاں، غیر متعلقہ افراد دے نال تعلقات اختیار کر دیاں نے، اپنے حلال شوہر نو چھوڑ کے غیر مرداں دے نال بدکاری فحاشی اور بے حیائی کر دیاں نے، انہاں عورتاں نو جہنم دے اس عذاب دے اندر مبتلا کیتا جائے گا۔ اور نمبر 5 آپ نے فرمایا جہنم دے اندر میں عورتاں ویکھیاں چھاتیاں دے نال الٹیاں بن کے لٹکائیاں نے جہنم دے اندر۔ پوچھیا گیا اللہ دے رسول جبریل اے کون نے؟ فرمایا اللہ دے محبوب علیہ السلام تواڈی امت دیاں نافرمان عورتاں جڑیاں اپنے شوہر دیاں نافرمان نے، بدتمیزی اختیار کر دیاں نے، شوہر دے نال زبان درازی اختیار کر دیاں نے، انہاں عورتاں نو اس جہنم دے عذاب دے اندر مبتلا کیتا جائے گا۔ دعا ہے جو کچھ بیان کیتا ہے
اللہ پاک قبول و منظور فرمائے، اصلاح اور درستگی اختیار کرن دی توفیق عطا فرمائے۔ آئندہ خطبہ جمعہ دے اندر انشاءاللہ بیویاں دے حقوق، شوہراں دے ذمے جڑے نے وہ بیان کراں۔